جائے گا۔ فرمایا ایسا بندہ کل قیامت والے دن نبیوں دے نال کھڑا ہو جائے گا، او مسلمانوں نبی پاک دا ساتھ مل جائے گا۔ کس نبی دا ساتھ ملے؟ جس نبی دے بارے کسے نے بڑی پیاری بات کیتی، حشر دہاڑے جدوں ہر کوئی ڈولے گا ساڈے لئی تے اوتھے بس اک سونا بولے گا۔ ذرا سارے کہو سبحان اللہ۔ دولا پاوے نہ کہے باقی سارے تے یار آکھو نا سبحان اللہ۔ حشر دہاڑے جدوں ہر کوئی ڈولے گا ساڈے لئی تے اوتھے بس اک سونا بولے گا، ساڈے لئی تے اوتھے بس اک سونا بولے گا۔ اس سونے دا پلہ چھوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں، میرے آقا دا جگ تے جوڑ نہیں سانو ہور کسے دی۔ اچھی بولے آجے سانو ہور کسے دی لوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں، صفتاں پیا کردا جدیاں زمانہ اے، صفتاں پیا کردا جدیاں زمانہ اے، قصوری اس سونے دا بنیاں دیوانہ اے، قصوری اس سونے دا بنیاں دیوانہ اے، قصوری اس سونے دا بنیاں دیوانہ اے۔ اس دل وچ وسیا کوئی ہور نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں، تھے جے